السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الناس ضرب مثل فاستمعوا له، إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له، وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه، ضعف الطالب والمطلوب، سبحان اللہ، وما قدر اللہ حق قدره، وما قدر اللہ حق قدره، وما قدر اللہ حق قدره۔ راستہ راستی بھول گئے ہوں، راس تک بینو پایا ہے ول میاں، ول کڈنے دا تینو ول نہیں، او جامی ول دے جنو ول میاں، تے ولی ولی کھڑا کے ول ہو گئے،
تے تو ول اندر پایا ول میاں اتا جیو دو ول ول ہوشی جدو رب ہویا تیرے ول میاں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ والا واسطے. حضرات ذی وقار میری تو قبل میری جماعت دی جید علماء کرام مولانا عبدالقیوم صاحب، محترم مولانا قاری خالد مجاہد صاحب اور برادر اکبر بھائی محمد حسین صاحب اپنے اپنے افادات عالیہ تو تہانو نواز چکے نے. دعا کرو اللہ تعالی علماء حق دیاں سفر و حضر اندر حفاظت فرمائے. اور سٹیج تے اس وقت ساڈے مخدوم محترم بڑے ہی پیارے بزرگ اور ساتھی جناب محترم مولانا نصر اللہ بٹی صاحب تشریف فرمانے. دعا کرو اللہ رب العزت صحت نہ لمبی زندگی نصیب فرمائے. میری خوش بختی بھی ہے کہ میں میری خیال دے مطابق شاید پہلا سٹیج ہے کہ میں اپنے بزرگاں دی موجودگی جندر گفتگو دا شرف حاصل کر رہا. بہرحال دعائے خیر کرو اللہ تعالی جماعت دی تمام بزرگاں دا سایہ ساڈے سر تے تعدیر تک قائم فرمائے. اللہ اکبر. اس دنیا کائنات اندر دانا عقل مند سیانا تے سمجھدار انسان وہ ہے جنہوں اپنے مالک دی پہچان ہے. سب تو زیادہ دانا بندہ اور عقل مند آدمی اگر ویکھنا چاہتے ہو تو انہوں ویکھو جنہوں اپنے حقیقی داتاؤ مشکل کشاؤ حاجت روا دا پتہ ہے، ان دے حقوق دا پتہ ہے اور ان دے احکامات اور فرمودات دا پتہ ہے. اس سب تو زیادہ عقل مند بندہ ہے. تے جس بندے نو اپنے خالق و مالک دی پہچان کوئی نہیں، وہ بے شک پڑھیا ہوئے کتاباں پڑھ کے زندگی ہانڈ گئی ہوئے، مدرسے دیاں صفحہ تے رہ کر کے بڑا کچھ نے حاصل کیتا ہوئے، جنہوں اپنے حقیقی خالق دی پہچان کوئی نہیں. کا مثل الحمار یحمل اسفارا، ان دی مثال انجی سمجھ لو کہ جویں کسے گدھے اتے کتاباں دا بوجھ لدیا ہوا ہوئے. دعا کرو اللہ رب العزت اپنے حقیقی مشکل کشا و حاجت روا دی پہچان نصیب فرما دے. اللہ اکبر. اللہ جل ذکرہ نے اپنی پاک کتاب قرآن پاک اندر سب تو زیادہ مسئلہ اگر کوئی بیان کیتا ہے تو اپنے تعارف دا بیان کیتا ہے. سب تو زیادہ قرآن پاک اندر اگر آیات موجود نے تو اللہ رب العزت دی پہچان دی آیات موجود نے. سب تو زیادہ قرآن پاک اندر اگر ذکر موجود ہے تو خالق و مالک دے حقوق دا ذکر ہے. سب تو زیادہ قرآن پاک اندر اگر آیات اور براہین موجود نے تے اللہ نے اپنے رب ہون دے ٹھوس دلائل قرآن پاک اندر بیان فرمائے نے. اپنے خالق و مالک ہون دے براہین اللہ نے قرآن پاک اندر نازل فرمائے نے. آئیے توجہ کیجئے، غور کیجئے. میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سن سارے عمل دی توفیق عطا فرمائے.
میری اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آوے درود محبت نل پڑھیا کرو تے گج بج کے پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم. میری پیغمبر دے سینے پاک تے نازل خون والا قرآن بیان کردا پیے. فرمایا محبوبہ کائنات دے لوکاں دے سامنے اپنے خالق و مالک دا تعارف بیان کرو نا. حقیقی مشکل کشا دا تعارف رکھو نا. اللہ میں کی آکھاں کائنات دے لوکاں نو. فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اللہ اکبر. اللہ توجہ کرنا قبلہ تیزی وقار غور کر دے جانا دراؤ. فرمایا محبوبہ لوگاں نو کہہ دیو نا کہ اللہ احد اللہ ایک ہے. اللہ دو نہیں تین نہیں چار نہیں پانچ نہیں 10 نہیں. اللہ احد اللہ ایک ہے. اللہ نال لات نہیں منات نہیں عزا نہیں حبل نہیں یاؤق نہیں نصر نہیں وقت نہیں سوا نہیں. اللہ احد اللہ ایک ہے. آگے فرمایا اللہ الصمد اللہ بے نیاز. اللہ رب العزت کسی دی مرضی غالب نہیں آ سکتی. رب دے ارادے تے کسی دا ارادہ غالب نہیں آ سکتا. اللہ دی مشیت تے کسی دی مشیت غالب نہیں آ سکتی. اللہ رب العزت کسی دی محبت دا غلبہ نہیں آ سکتا. اللہ اللہ الصمد اللہ جدو کرنا چاہے جندے نال کرنا چاہے جس وقت کرنا چاہے جویں کرنا چاہے کرم تے قادر بے نیاز جو ہویا. اگے فرمایا لم یلد ولم یولد. میرا پروردگار بیوی تو پاکے کائنات دا رب بیٹیاں تو پاکے کائنات دا رب بچیاں تو پاکے آسمانہ دا رب جناب ماں باپ تو پاکے. کیا مانا کہ لم یلد ولم یولد. حضرت عزیر نو اللہ دا بیٹا نہیں کہنا چاہیے. لم یلد ولم یولد. حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا نہیں کہنا چاہیے. لم یلد ولم یولد. فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں نہیں کہنا چاہیے. لم یلد ولم یولد. اللہ وچوں کوئی جز نکلیا عقیدہ نہیں رکھنا چاہیے. لم یلد ولم یولد. اگے فرمایا ولم یکن لہ کفوا احد. اللہ دی ضد بھی کوئی نہیں تے ند بھی کوئی نہیں. اللہ دے مد مقابل بھی کوئی نہیں تے برابر بھی کوئی نہیں. اللہ دے سانجی بھی کوئی نہیں تے برابر آن والا بھی کوئی نہیں. اگر تہاڈی توجہ ہووے تہانوں پتہ ہوئے گا اس سورت دے شروع اندر کائنات دے رب نے احد آکھیا ہے. اس سورت دے اندر بھی کائنات دے رب نے احد آکھیا ہے تاکہ کائنات دے لوگاں نوں پتہ چل جائے جدوں کائنات اندر کچھ نہیں سی ادو بھی اللہ کلا سی. ہن کائنات اندر سارا کچھ موجود ہے ہن بھی اللہ کلا ہے. تے جدوں پوری کائنات دا نظام پرم کھو جائے گا ادو بھی ہوئے گا تے میرا اللہ کلا ہی ہوئے گا. اللہ اکبر. اللہ میں قربان جاواں انج نہیں سمجھ آئی تے ترجمہ انج کر لینے آؤ. قل هو اللہ احد نالے اللہ الصمد یچی شان والا. قل هو اللہ
اللہ آد نالے اللہ الصمد یتی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا اول آخر ظاہر باطل تیری ذات الہی کل ملکا دا والی تو ہے سب تیری شاخی باقی ہر شے فنا تیری ذات ہے بقا اے شان والیا اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرتے جانا خطرات سے زیبکار غور کرتے جانا کراؤ ایک اور مقام اللہ دے قرآن دا اپنے خالق دا تعارف یاد کر کے لے جاؤ وہ بندہ دی کاتا بندے جنہوں اپنے مالک دا پتہ نہیں وہ انسان دی کاتا انسان ہے جنہوں اپنے رب نو دکھڑا سنانا نہیں آمدا رب نو نہیں سنا دا مٹی دیاں ٹھیریاں نو جا کر کے سنا دیندا ہے ہائے انہوں مالک دا پتہ کوئی نہیں اللہ دا تعارف کیا ہے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ اکبر اللہ فرمایا تبارک الذی بیدہ الملک فرمایا بابرکت و ذات ہے بلند و بالا و ذات ہے سب تو زیادہ عظمت والی و ذات ہے جدے خط اندر پوری کائنات دی بادشاہ خاتے اللہ مالک زمین دا آسمان دا مالک بھی اللہ زمین دا مالک بھی اللہ ہوا دا مالک بھی اللہ فضا دا مالک بھی اللہ شفا دا مالک بھی اللہ جے کائنات طرف شفا نہ دینا چاہے پوری کائنات دے پھوکا والے مل کے کسی نو شفا نہیں دے سکتے جے کائنات طرف نہ دینا چاہے دما والے آپ دے دما شفا کوئی نہیں جے کائنات طرف نہ دینا چاہے ڈاکٹرہ دے انجیکشنہ دے اندر شفا کوئی نہیں جے کائنات طرف نہ دینا چاہے حکیمات دیا پڑیاں دے اندر شفا کوئی نہیں جے کائنات طرف نہ دینا چاہے قبر دی مٹی دے اندر شفا کوئی نہیں میرا عقیدہ تے میرا ایمان ہے اگر رب ولو منظوریاں نہ کھومن تے پوری کائنات مل کر کے کسے بندے نو شفا دے سکدی نہیں دے سکدی اللہ اکبر تائیں تے تھے بھی میں نے کہا اللہ والا یاد آ گئی ہے فرماتے نے قدرت ولو ایک کھو ہو جاوے کہانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ٹھانی قدرت ولو ایک کھو ہو جاوے کہانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ٹھانی دنیا دے پیران دا لگ جاوے میلا گورو سارے آ جانے خر گردہ چلاؤ پھر زور لگاوے اکیلا اکیلا کبھی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلاؤ جے نکلی ڈیلا کوئی بڑا بھی دبے گا او دے نال کچھ بھی نظر نہیں پاوے گا بنا من باتا پھر بھی قیمت لگے گا جتنے تینوں سب کچھ مفت بھی عطایا تو احسان ہو دے تا قیمت لپایا اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرتے جانا قدرات زیبا کار غور کرتے جانا دراؤ شفا ماں مگنیاں نے تے رب کڑ منگیا کر دکھ
لکھاں دا مداوا طلب کرنے تے رب کولو کریا کر استغاثہ کرنے تے رب کولو کریا کر منت سماجت کرنی تے حقیقی خالق و مالک دی کریا کر کشکول خطاں دا بنا کر کے رحمت منگیا کر تے رب کول منگیا کر آسمانہ تو وعدہ دیگے او میرا بندہ وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ فرما بندے میں تینوں بنا کر کے پوری کائنات وچوں عظمت اللہ بنا دیتا ہے گل سن میرا بندہ ہن تو تینوں سونا تے میں پہلے بڑا بنائے تینوں پیارا تے میں پہلے بڑا بنائے لیکن جدوں تو میرے سامنے سجدہ کریں گا تو مینوں اور پیارا لگن لگ جائے گا ہاتھ پھیلا کر کے منگے گا تے مینوں اور پیارا لگن لگ جائے گا اللہ اکبر اللہ میں قربان جاواں ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون اللہ اکبر اللہ اللہ فرماتے ہیں یا ایھا الناس اے لوگو اللہ دے قرآن دا مطالعہ کرو نا کسی جگہ تے فرمایا یا ایھا الذین آمنو اے ایماندارو کہتے فرمایا یا ایھا النبی اے نبی ایتھے کیا کیا یا ایھا الناس اے لوگو پوری کائنات دے لوکاں نوں رب مخاطب فرماندے اور کی کہندے فرمایا اعبدوا ربکم اپنے رب دی عبادت کرو نا اللہ کون ہے ساڈا رب جن دی عبادت کرنی ہے فرمایا میں تہاڈا رب ہوں اللہ تیرے رب کھون دی دلیل کی ہے فرمایا خالقکم میں تانوں پیدا کیتا ہے اور دلیل کی ہے فرمایا والذین من قبلکم تہاڈے تو پہلے لوکاں نوں پیدا کیتا ہے اللہ اور دلیل کی ہے فرما الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء واخرج به من الثمرات رزقا لکم فرما دلیل ایک اے بھی ہے میں تواڈے واسطے زمین نوں بچھونا بنا دیتا ہوں دلیل اے بھی ہے آسمان نوں تواڈے واسطے چھت بنا دیتا ہوں دلیل اے بھی ہے آسمان نہ تو پانی برسا دیتا اے بھی دلیل ہے زمین چو تواڈے واسطے رزق پیدا کر دیتا ہے کوئی جدا بندہ جن نے تواڈے تو پہلیاں نوں پیدا کیتا ہووے ہے کوئی جدا بندہ جن نے انسان پیدا کیتے کھمڑ کوئی نہیں لبدا ہے کوئی جدا جن نے زمین بنائی ہووے کوئی نہیں لبدا ہے کوئی جدا جن نے آسمان پیدا کیتے کھون کوئی نہیں لبدا ہے کوئی جدا جن نے آسمان تو بارش پائی ہووے کوئی نہیں لبدا ہے کوئی جدا جن نے زمین چو اناج اگایا ہووے کوئی نہیں لبدا فرمایا سنو کائنات دیو لوگو جے میں زمین پیدا کر سکنا تے تواڈے گھراں دے اندر دھیاں تے پتر میں کیوں نہیں پیدا کر سکدا نعرہ تکبیر سارا کچھ کر سکنا زمین بھی بنا لی آسمان بھی بنا لیا تانوں پیدا کر لیا تواڈے تو پہلیاں نوں کر لیا بارش برسا لی زمین چو رزق کڈا دیتا نکال دیتا کھلا دیتا ہن جدو دھیاں پتر دین دی واری آئی ہن میری طاقت مک گئی ہے فلا تجعلوا للہ اندادا اپنے مالک نال شرک نہ کریا کرو اودے برابری تے سانجی نہ بنایا کرو اللہ اکبر اللہ توجہ کرتے جانا درا میرے یا تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کر دے جانا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا توجہ نال سندا جاؤ اپنے خالق دی پہچان کر کے لے جاؤ اپنے داتا دی پہچان کر کے لے جاؤ اپنے مشکل کشا حاجت روا دی پہچان کر کے لے جاؤ اللہ اکبر عقیدہ بنا کر کے لے جاؤ کہ اللہ
اللہ باجو کوئی ماردا نہیں، وہ کوئی ڈوب دے بیڑے تاردا نہیں، وہ کوئی بگڑے کم سواردا نہیں۔ پڑھ لا الہ الا اللہ، پڑھ لا الہ الا اللہ، رب سندا ہے کل فریاد آنجی، اللہ پوریاں کردا مراد آنجی، اللہ آتے ہیں زندہ آداد آنجی۔ پڑھ لا الہ الا اللہ، پڑھ لا الہ الا اللہ، اللہ اکبر۔ اللہ توجہ کرتے جانا، قدرات زیبا کار غور کرنا، ایک اور مقام اللہ دے قرآن دا، اے رمضان المبارک دا پر مقدس مہینہ ہے۔ آکھیا جاتا ہے نا کہ رمضان دا تے قرآن دا پس جبر کہہ رابطہ لوگے، لہذا میں اس روایت نو تے اس مسئلے نو برقرار رکھ دیا کھویا۔ آج دی گفتگو دے اندر انشاءاللہ جدو تو شروع کیتی یہ خون تک میں بس قرآن دیاں ایتا پڑھی جا رہی ہوں، جو نام دا ترجمہ کیتی جا رہی ہوں، اور جدو تک میں گفتگو کراں گا اللہ توفیق دے دے گا انشاءاللہ میں قرآن دیاں تا پڑھی جاواں گا تے قرآن دیاں تا دا ترجمہ کیتی جاواں گا تاکہ تینوں اپنے خالق کی پہچان ہو جائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرتا جا، ذرا غور کرتا جا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، ایک اور مقام اللہ دے قرآن دا سن لو، اللہ فرماتے نے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا وَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَإِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا مَتَاعًا لَكُمْ وَلِأَنْعَامِكُمْ، مَتَاعًا لَكُمْ وَلِأَنْعَامِكُمْ۔ تہاڈا بھی فکر ہے تے تہاڈے کلیاں تے بنیاں ہویاں مجھاں گاواں دا بھی رب نو فکر ہے۔ اللہ اکبر، اللہ فرماتے نے بندے جے تو میری پہچان کرنا چاہنے، اے بندے جے تو میرا تعارف سمجھنا چاہنے تے پھر انج کرنا انج کرنا۔ اللہ اکبر، اللہ میں کی کراں؟ فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ، فرمایا بندے اپنیاں دو روٹیاں ول ویکھ لے، جڑیاں تو صبح کھاویں تو دوپہر کھاویں تے دو شام کھاویں، انہاں اپنیاں دو روٹیاں ول نظر دوڑاؤ، یہ دو روٹیاں تیرے تک آئیاں کس طریقے دے نال، یہ دو روٹیاں تیرے تک پہنچیاں کس طریقے دے نال؟ آسماناں تو میں پانی برسایا، پانی زمین تے آیا، مٹی دے اندر کسان جا کر کے کمان کٹے جڑوڑ کر کیا اور پھر اس پانی دے طریقے میں زمین چو اناج تیرے واسطے اگا دیتا، ایک دانے تے ایک سٹا بنایا تے ایک سٹے دے اندر 100 تک دانے ڈالے، اور پھر ایک من تو میں 40 من بنایا، اور پھر وہ گندم پک کر کے تیار ہو گئی، کٹن والیاں کٹ دیتی تے چکن والے چک کر کے لے کر کیا گئے۔ میرے بندے آسمانہ تو بارش برسی تیریاں دو روٹیاں واسطے، زمین جو انگوری پھٹی تیریاں دو روٹیاں واسطے، گندم پک کر کے تیار ہو گئی تیریاں دو روٹیاں واسطے، ایک من تو 40 من بن گیا تیریاں دو روٹیاں واسطے، تیرے گھر اندر گندم آ گئی تیریاں دو روٹیاں واسطے، گندم نو پیٹھیا گیا تیریاں دو روٹیاں واسطے، وہ تیری بیوی دے غیرت والے خطہ تے گندم آ گئی تیریاں دو روٹیاں واسطے، اور
تک کر کے تیرے سامنے آ گئی تے تو کہندا پھرنا میں رب دا منگتا نہیں میں کسے ہور دا منگتا وا اینو اپنے مالک دی پہچان ہی کوئی نہیں ہوندی پئی اینو اپنے خالق دا پتہ ہی نہیں لگدا پیا اینو اپنے مالک دا علم ہی کوئی نہیں ہوندا پیا نا نا اے نہ کریا کر اتنی احسان فراموشیاں اپنے خالق نال نہ کریا کر آ جا اللہ والا بن جا تے رب والا بن جا جس مالک نے تینوں روٹیاں کھلائیاں تے پلائیاں پھر بات کندن دا انتظام کیتا ہے اللہ والا کہندا ہے او دیکھو یارو رب نے کمال کر چھڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے ہاتھ چک کے آنکھو ساری اختیار میرے اللہ کوڑنے محبت نہ کھونا ساری اختیار میرے اللہ کوڑنے اختیارات دا مالک اللہ قوت طاقت والا اللہ سپر طاقت اللہ سب تو زیادہ عظمت والا اللہ سب نو کھلان والا اللہ مور نو نہ تو نخرا سکھان والا اللہ بلبل نو ترانہ سکھان والا اللہ کوئی نو سریلی آواز عطا کرن والا اللہ ہاتھی نو طاقتور بنان والا اللہ سب نو سریلا پھکارا عطا کرن والا اللہ ندی نالے چلان والا اللہ سبد باغات پیدا کرن والا اللہ آسمانہ تو بارشاں پان والا اللہ عوامات فضاواں نو پیدا کرن والا اللہ اشجار چے انجار پیدا کرن والا اللہ انسان نو 6-7 فٹا وجود عطا کرن والا اللہ ماں دے بٹن اندر رزق دا انتظام کرن والا اللہ انڈے چندر ایک چوزے نو زندہ رکھن والا اللہ اے پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے اللہ اکبر میں قربان جاواں توجہ کر دے جانا خطرہ تیزی و تھکتا نہیں گئے ماشاءاللہ تھک گئے ہو اللہ اکبر میں قربان جاواں توجہ کر دے جانا خطرہ تیزی و کار غور کرنا ذرا ایک اور مقام اللہ دے قرآن دا قرآن پڑھیا کر ترجمے نال پڑھیا کر جا میں اپنے بزرگاں دی موجودگی دم تیرے بات کہنا چاہواں گا اگر کو بندہ تعصب دیان کو تار کر کے اپنا دماغ ٹھیک کر کے اللہ دے قرآن دا ترجمہ ہی پڑھ لے رب دے قرآن دا ترجمہ پڑھنا بندہ شرک دی بیماری تو بچ جایا کردا ہے دیکھو نہ میں قرآن دیاں دا ترجمہ ہی کردا پیا اور میں کی کردا پیا ایک اور مقام سناواں تینوں اللہ دے قرآن دا اللہ فرماتے نے او بندیاں تینوں پتہ ہے میں تینوں بندہ کیویں بنایا انسان کیویں بنایا اللہ جی مینوں تے نہیں پتا تسی دسیو نا اللہ فرماتے نے آ میں تینوں دساں میں تینوں بندہ تے انسان کیویں بنایا جی اللہ جی کیویں بنایا اللہ فرماتے نے ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن اللہ اکبر نام قربان جاواں اللہ فرماتے نے ثم خلقنا النطفۃ علقۃ ایک پانی دے قطرے تو تینوں خون دا قطرہ بنایا پھر خون دے قطرے تو گوشت دا لوتھڑا بنایا گوشت دے لوتھڑے تے تیرا پرنٹ سجایا تیری شکل بنائی کوئی گورا بن گیا تے کوئی کالا بن گیا اور کوئی معتدل بن گیا کوئی آواز دا سریلا بن گیا تے کو
مالدارا بن گیا تے کوئی معتدل بن گیا، کوئی غریب بن گیا تے امیر بن گیا تے کوئی معتدل بن گیا، کوئی سونا بن گیا کوئی معتدل بن گیا تے کوئی کوچا بن گیا۔ ہاتھ لایا میرے ہومن کئی تے کئی ہندے تبے تو کالے نے، وہ کئی مارے ہوئے نصیب آندے تے کئی بہت ہی کرما والے نے، کتے سونا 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 آئے کتے کنا وچ نہیں بالے نے، کتے لسی پین نو ملتی نہیں، کئیاں کتے بھی دودھی پالے نے، وہ کتے اگلے ڈنگ لئی جڑتی نہیں تے کئی دیندے پھر دے چھٹے نے۔ با مولا تم اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے اکو بل انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ اللہ اکبر اللہ اللہ فرماتے ہیں ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة، فرمایا ایک پانی دے قطرے تو خون دا قطرہ بنایا، خون دے قطرے تو گوشت دا لوتھڑا بنایا، وہ دے تیرا پرنٹ سجایا فی ظلمات ثلاث، تین اندھیریاں دے اندر کتھے بیٹھ کر کے الرحمن علی العرش استوى، آسمانہ تے بیٹھ کر کے سجایا۔ اللہ اکبر، جتھے نک جچدا سی نک لگایا، جتھے کان اچھے لگدے سن کان لگا دیتے، جتھے اکھاں فٹ ہوندیاں سن اکھاں لگا دتیاں۔ اللہ اکبر اللہ، ایک جگہ تے فرماتے اللہ فرماتے نے فصبرکم فاحسن صورکم، میرے بندے میں تیری صورت بنائی ہے تے بڑی سونی بنائی ہے۔ اللہ اکبر، ایک سال پہلے دی بات ہے، وہ گاڑی دے اندر ایک میڈیکل دے شعبے نال تعلق رکھن والے ڈاکٹر صاحب نال گل بات ہوئی گئے، فرماتے نے مولانا بندے دے جسم اندر اللہ نے کئی ہڈیاں پیدا فرمائیاں نے، اور سب تو بد صورت کھڈیاں بندے دے چہرے دیاں کھڈیاں نے۔ اگر پورے جسم تے ماس نہ کھوے، پورے جسم دیاں کھڈیاں اتنی بریاں نہیں لگتیاں جنیاں بندے دے چہرے دیاں کھڈیاں بریاں لگتیاں نے۔ اس مالک دا کتنا کرم ہے جنہیں کھڈیاں دے تے ایڈا سونا مکھڑا سجا دیتا وے، ایڈا سونا چہرہ بنا دیتا ہے۔ ماں چومتی چومتی نہیں تھک دی، بابا تعریفاں کردہ کردہ نہیں تھکدا۔ اللہ فرماتے نے پرنٹ سجایا، پھر تیرے جسم دیاں کھٹیاں بنائیاں، ہڈیاں بنا کر کے کھٹیاں تے ماں چڑھا دیتا، ماں چڑھا کر کے کچھ وقت تک تین ماں دے پتن تے رکھیا، اور پھر تین دنیا تے لے کر کے آندا، اور تیرے مزاج دے مطابق تیری خوراک دا اہتمام کیتا۔ دودھ ماں دا چاہیے تے ماں دا پلایا، چوپائے دی ضرورت پہ گئی تے چوپائے دا پلایا، کھانے دی لوڑ پہ گئی تے کھانا کھلایا، فروٹ دی ضرورت پہ گئی تے وہ کھلایا۔ میرے بندے او میسا جنہیں پانی دے قطرے تو خون دا قطرہ بنایا، او میسا جنہیں خون دے قطرے تو گوشت دا لوتھڑا بنایا، او میسا جنہیں گوشت دے لوتھڑے تے تیرا پرنٹ سجایا، او میسا جنہیں تیرے جسم دیاں کھٹیاں بنائیاں، او میسا جنہیں کھٹیاں تے ماں چرخایا، او میسا جنہیں کچھ وقت تک تین ماں پہ پتن اندر رکھیا، میسا جنہیں تین دنیا تے دے کر کے آیا۔ آج زبان چو بولن جو گا کھو گیا تے کہتا پھر میں پتر رب نہیں دندا کوئی اور دندا پیاوے۔ ما قدر اللہ حق قدری، اللہ دی قدر نو نہیں جان دے، تیرا تینوں بنا سکتا ہے، تیرے گھر اندر بیٹا پیدا نہیں کر سکتا، تینوں ایک قرآن دی ہے تے کدی نہیں آئی۔ اللہ اکبر، اللہ نے تے دسیا کیویں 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 کیڑے کیڑے سٹیپ تو تینوں انسان بنایا۔ ما قدر اللہ حق قدری، رب دی قدر نو نہیں جے پہچان دے، مٹی دیاں ڈھیریاں تے جا کر کے دکھڑے سنان لگ جاندے ہو۔
اللہ اکبر اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کرنا ذرا میرے یار تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ توجہ کر دے جانا خطرات تیزی وقار غور کر دے جانا ذرا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا وا میری گفتگو اج توجہ نال سندا جاؤ دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ اللہ دی توحید دا تے مالک دی پہچان دا درس یاد کر کے لے جاؤ میں کچھ دسنا چاہندا ہی کچھ تیرے پلے پانا چاہندا ہی اللہ اکبر اللہ سن سن ذرا توجہ کردا جاؤ اللہ ایک اور مقام اللہ دے قرآن دا انج سمجھو کہ قرآن دیاں تا کھل کھل کر کے سامنے آتیاں پیاں نے ایک دا ترجمہ کرنا تے اگلی آیت سامنے آ جاندی ہے ایک ہور ہے تدا تے قرآن دی تے بڑی پیاری آیت ہے سورہ شورا کر لوی تے 25واں پارا کر لوی اینڈ تے چلا جامی تے مسئلہ حل ہو جائے گا بیٹے تے بیٹیاں کون دندا ہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یخلق لمن یشاء اناسا یخلق لمن یشاء اناسا ویخلق لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما اللہ اللہ میں قربان جاواں قسم پیدا کرن والے پروردگار دی ایک تے قرآن دی تاثیر تے دوسرا اللہ دی توحید دی تاثیر دورے دورے مزے نیا جتے قرآن پاک اندر فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء اللہ اکبر میں قربان جاواں فرمایا للہ ملک السماوات والارض فرمایا زمین و آسمان دے بادشاہت اللہ دے ہاتھ اندر جو چاہے اللہ آسمان چ پیدا کر دے وے جو چاہے کائنات دا رب زمین چ پیدا کر دے وے جن دے گھر اندر چاہے اللہ بیٹا پیدا کر دے وے جن دے گھر اندر چاہے اللہ بیٹی پیدا کر دے وے جنوں چاہے کائنات دا رب بیٹے تے بیٹیاں ملا کر کے عطا کر دے وے تے جنوں چاہے کائنات دا رب کچھ بھی نہ عطا کرے رب نہ دینا چاہے تے بیٹے کدوں لبیا کرتے نے جے دولت ممتا نو لب دے پھر آن نو خطرہ تے موسیٰ کدی اپنے گھر نہ پاڑنا پیندا جے جگیردارا نو لب دے عزیز مصر نو یوسف کے نانی اپنے گھر اندر نہ پاڑنا پیندا بیٹے اللہ دی منظوری نہ لبیا کرتے نے دنیا بھی کائنات دا رب عطا کریا کردا ہے اس واسطے عقیدہ بنا کر کے لے جان میریاں ماما بہنا
بھی کہ جے دے تے دیندا اللہ آنی، جے دے تے دیندا اللہ آنی، رکھو او دے اتے تو تسلا آنی، ہوندا کٹ کے پڑھ لے پلا نی تیرا ہو جاؤ بیڑا پار نی، ایک دن مر جائیں گی اللہ بات نہ غیر پکار نی، ایک دن مر جائیں گی۔ اللہ اکبر دام قربان جاواں خالق و مالک دی پہچان، اپنے حقیقی مشکل کشا دی پہچان، جلدیاں تختیاں تے کر کے لاجا فقیر دا پیغام، ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا کل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اللہ میں قربان جاواں، اللہ فرماتے ہیں محبوبہ کہو نا اللہم مالک الملک، پوری کائنات دا بادشاہ بھی اللہ تے شہنشاہ بھی اللہ، اللہ دے ختم در عزت ہے، جنو چاہے کائنات درب عزت عطا کر دے وے، جنو چاہے کائنات درب ذلیل کر دے وے، عزت عطا کرن دیا وے تے فرعون نو تختاں تے محلاں دا مالک بنا دے وے، ذلیل کرن دیا وے تے پانی چ کھوتے دے دے کر کے مار چھڈے، اور انج تا مارے کہ اج تک اندے جسم نو زمین دی مٹی بھی قبول نہ کرے، اج تک اندا بدن دریا دے کنارے تے پیا رہے، تاکہ لوکاں نو پتہ چل جائے جڑا خالق دی پہچان نہیں کرتا انہوں اللہ دی زمین بھی قبول نہیں کریا کردی، جڑا مالک دی پہچان نہیں رکھدا وہ اج بھی زمین سطح تے اتے پیا نظر آندا ہے، عزت دا مالک بھی اللہ تے جنوں چاہے ذلیل کر چھڈے، عزت عطا کرن تے آوے نمرود نو مخلات دا مالک بنا دے وے، ذلیل کرن تے آوے تے سر چ جتیاں پوا پوا کر کے مار چھڈے، عزت عطا کرن تے آوے تے کروں نو خدانیاں دا مالک بنا دے وے، ذلیل کرن تے آوے اللہ سنے خدانیاں زمین اندر غرق کر دے وے، اللہ اکبر وتعز من تشاء وتذل من تشاء، میرے مولا تو جو چاہے تو قطرے قطرے کو سمندر کر دے، اور تو جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، اور کسی کو تاج سلطانی اور کسی کو بھی قطر در دے، میرے مولا تیری مرضی ہے تو جدھر چاہے ادھر کر دے۔ اللہ اکبر دام قربان جاواں، ایک اور مقام اللہ دے قرآن دا، قرآن دیاں ایتاں سینیاں تے لکھ کر کے منقش کر کے دماغ دے پر کی نظام اندر سیو کر کے لا جا، ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا یا ایو الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وان يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب۔ اللہ اکبر دام قربان
جامع توجہ طلب حضرات زیبا کارے اللہ فرماتے ہیں یا ایو الناس اے لوگو عیسائیو سن لو اللہ یہودیو سن لو مسلمانوں سن لو پوری کائنات دے لوگو سن لو جی مادہ کریم کے سن لئے اللہ فرماتے ہیں اللہ ضریبا مثال فاستمعوا ایک مثال اللہ بیان کرنا چاہتا بیان کی جا رہی ہے کیڑی مثال ہے فرمایا ان الذین تدعون من دون اللہ اللہ نو چھڑ کر کے جنہاں نو پکاریا جاندا ہے اللہ نو چھڑ کر کے جنہاں دے نام لے جاندے نے یہ سارے کٹے ہو جان سارے کٹے ہو کر کے مکھی بھی بنا نہیں سکتے مکھی بنانا تے دور دی گل ہے انہاں کو پورا گزرنا کو ریتا مکھی اٹھا کر کے لے جائے مکھی کو پورا واپس تک مگوا نہیں سکتے کیا تہاڈی عقل کم نہیں کرتی مالکم کیف تحکمون کیا تسی سوچ دے کوئی نہیں جڑے مکھی پیدا نہ کر سکن وہ تیاں تے پتر کیویں پیدا کر سکدے نے جڑے مکھی کو پورا واپس نہ مگوا سکن حد تربائیاں تے مشکل کشائیاں کیویں کر سکدے نے ضعف الطالب والمطلوب منگن والا بھی کمزور ہے جدے کول منگیا جاندا ہے وہ بھی کمزور ہے تے طاقتور کون ہے ما قدر اللہ حق قدری جڑا طاقتور دی قدر نو تے تو پہچانے ہی کوئی نہیں جڑا طاقت کرن والے دی قدر نو تے تو جانے ہی کوئی نہیں وہ جڑا دین والے جڑا سپر پاور ہے تے جرتا تے طاقت تے عزت تے فتح رکھ دے ما قدر اللہ حق قدری ہم دی قدر نو تے جان دے ہی نہیں جے اس مالک ول تے آندے ہی نہیں جے ما قدر اللہ حق قدری اس رب دی قدر نو نہیں جے پہچانیا جے رب دی قدر نو پہچانیا کھندا اپنے مکاناں تے کھانڈیاں موٹیاں کر کے کدی نہ مار دے جے مالک دی قدر نو پہچانیا کھندا اپنی 17 لاکھ دی کولا پچھے ٹوٹا چھتر کدی نہ پمدے جے مالک دی قدر نو پہچانیا کھندا شادی دے موقع تے تلکے دے خط اندر چھری نہ پکڑاندے عجیب نظام تیری عقل دا او جے چھٹن تے آئے تے خالق مو چھڑ کے بیٹھ گئے جے بھروسہ کرن تے آئے تے ٹوٹے چھتراں تے کر کے بیٹھ گئے ہائے جے بے وفائیاں کرن تے آئے اپنے خالق کو مالک نال کر کے بیٹھ گیا ہے تے جے منن تے آئے توکل کرن تے آئے تے کالیاں ہانڈیاں تے کر کے بیٹھ گیا ہے ما قدر اللہ حق قدری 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 اللہ دی قدر نو نہیں جے جانیا نہیں جے جانیا مالک دی قدر نو آ جاؤ عزت چاہندے ہو عفت چاہندے ہو بلندی چاہندے ہو جنت ثمرات چاہندے ہو تے اللہ دی عزت نو پہچانو خالق و مالک تے تعریف نو پہچانو ہوندا تعریف ویکھے کہ الہکم الہ واحد ہوندا تعریف ویکھے الہکم الہ واحد تہاڈا اللہ ایک ہے تہاڈا مشکل کشا ایک ہے تانوں دین والا تانوں عطا کرن والا تانوں کھلاون والا تانوں عزت دین والا ایک ہے تانوں بھی پیدا کیتا ہے تواڈے تو پہلیاں نو بھی پیدا کیتا ہے تانوں بھی کھلائے تواڈے تو پہلیاں نو بھی کھلائے تانوں بھی بیٹے تے بیٹیاں عطا کردا ہے تواڈے تو پہلیاں نو بھی بیٹے تے بیٹیاں عطا کردا ہے پہلیاں نے بھی عزت لئیے رب دے خزانے چ لئیے اج بھی عزت والے عزت پارے نے اللہ دے خزانے چ پارے نے کل والے برباد ہوئے اپنے اعمال دی وجہ تو ذلیل ہو گئے اج والے برباد ہوندے پہنے اپنے اعمال دی وجہ تو برباد ہوندے پہنے نہ کسے دی کوئی گل ہے نہ کسے دی کوئی بات ہے نہ کسے لیڈر دی بات ہے بات میرے تے تیرے عمل دی ہے میرا تیرا عمل ٹھیک ہو جائے گا ملک پاکستان دا خطہ ٹھیک ہو جائے گا میرا تیرا کریکٹر ٹھیک ہو جائے گا ملک پاکستان امن و شانتی دا گہوارہ بن جائے گا اور سب تو بڑا گناہ یہ ہے کہ اسی اپنے خالق دی قدر نو نہیں جانتے اپنے مالک دی قدر
قدر نو نہیں پہچان دے، جڑا رب دی قدر نو نہ پہچانتا ہوئے رب انہوں دنیا تے عزت کدی عطا نہیں کریا کرتا۔ اللہ اکبر، اللہ لو جو آ جاؤ لوگو اپنے خالق و مالک نو پہچانو، ان دے حقوق نو پہچانو، اللہ رب العزت دے درتیا کر کے جھک جاؤ، اپنے گناہاں دیاں معافیاں مانگ کے خالصتاً توحید پرست بن جاؤ۔ اللہ دی قسم اے جگ بھی مٹھا اگلا جگ بھی مٹھا، رب عزتاں انج دیاں عطا کرے گا کہ دشمن دی آنکھ چ آنکھ پائے گا، دشمن کھر جائے گا جی میں نمک کھر جایا کر دے، لیکن ایک غیرت ہندی گے تے توحید پرست دی آنکھ اندر ہویا کر دیگے، یہ روب رب نے رکھیا ہندے تے توحید پرست دی آنکھ اندر رکھیا ہندے۔ آ جاؤ پکے تے سچے مواحد تے مومن بن جاؤ، اللہ دیاں نصرتاں اللہ دیاں تہاڈے نال ہون گیاں۔ میری دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ میں دوران گفتگو یہ بھی کوشش کیتی ہے کہ اشعار پڑھ کے تہاڈا جڑا تھوڑا بہتا ذوق پورا کیتا جائے۔ میں سمجھنا کہ میں گفتگو اندر اشعار دی کوئی ڈی کمی نہیں کیتی، اس واسطے ہن زیادہ اشعار پڑھن دی ضرورت کوئی نہیں۔ میری دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا الحمدللہ رب العالمین۔ مکی کیسٹ ہاؤس ساڈے محترم بھائی تنویر صاحب انہاں کولوں اج دے پروگرام دی کیسٹ آڈیو ویڈیو شکل اندر مل جائے گی۔